میرے کول پچھے ہٹ۔ امی، اگلی اتوار نوں چلاں گے۔ میں کہیا میں چنڈ مارنی تیرے بوتھے دے اتے۔ دفع ہو ہن میرے کول، چنڈ نہ کھائیں تے اٹھنے دی گل کر۔ جی، میں تہانوں کار دے وچ لے جاؤں گا، VIP طریقے نال۔ میں کار وچ نہیں جانا، مینوں توں رکشے وچ لے چل، میں کاراں وچ نہیں جانا۔ رکشے دے وچ تسی میں کہیا نہیں، اٹھ توں میرے کول، اٹھ کھڑا۔ میں نہیں اٹھنا۔ اٹھ کھڑا ہو جا۔ امی جی، گل تاں سنو، سچی میں کار دے وچ لے کے جاؤں اگلی اتوار نوں، پکا وعدہ ہے جی۔ میں نہیں ایداں مننا۔ امی میری امی نہیں ہیگی؟ نہیں، نہیں، میں نہیں۔ امی، نالے پنڈ جا کے کی کرنا، ایتھے کیہڑا کوئی منٹو پارک ہیگا؟ پت، جیہڑا اپنا پنڈ آ، اپنا پنڈ، دوبارے نہ توں مینوں دھوکھا کرنا ہے۔ امی، دھوکھا کی؟ اوتھے جا کے کی، نہ کوئی تہانوں جان دا نہ پنڈوں آئے آ، توں کہندا سی، "امی، اسی 2 مہینیاں دے اسی پنڈ آ جانا۔" کنا چر ہو گیا پت، 14، 15 سال۔ نہیں، ایتھے تہانوں AC، پکھے، نواں گھر، پکے مکان، اوتھے پنڈ کی کچے گھر پرانے۔ سیانی بیانی آں، جے میں بیمار ہو جاؤں گی، توں کلا ایتھے روندا رہوں گا، میں اپنے پنڈ جاؤں گی۔ امی، ایتھے ہسپتال ہیگے، اوتھے ہسپتال ہے؟ میں ہسپتالاں نوں کی کرنا ہے؟ میرے پنڈ دے ہو گئے، میرے بھتیجے ہو گئے، میرے پت ہو گئے، میرے کول۔ امی، سارے بھل گئے آ، پرانے بندے فوت ہو گئے، اللہ نوں پیارے ہو گئے آ، اک تسی بچے آ، اودھر فرشتہ پھرن ڈیا۔ میں نہیں اج مننا۔ امی، نہیں، اج نہیں۔ امی، ہالے پرسوں تے لے کے گیا۔ میں کہیا نہیں، میں پنڈ جانا، میں پنڈ۔ امی، پرسوں ہالے لے کے گئے۔ پرسوں کتھے، مینوں کیہدے گھر لے کے گیا، مینوں ایہہ دس۔ نہیں، ساریاں نے، پورے پنڈ چ نہیں پھرایا؟ میرے بھتیجے، میرے بھانجے کھڑے دیکھدے سی۔ میں کسے دے افسوس جانا سیگا، کسے دی خوشی تے جانا سی، کسے دی غمی تے جانا سی۔ تہانوں کوئی بلاندا تاں نہیں؟ مبین دے بھرا دا ویاہ سی، بھائی صاحب دے بیٹے دا، اوہنے بلایا ہی نہیں۔ او پت، اوہنے فون کیتا سی کہ اسی تینوں بلاواں۔ کیہڑا فون کیتا؟ تیرا نمبر بند ہوؤ گا، نمبر بند ہوؤ گا۔ میرے پنڈ دے نہیں ایداں دے، میرے سکے بھرا آ۔ کسے نے نہیں بلایا، ساریاں دیاں شادیاں ہوئیاں۔ اوہ چاچے جگے دے منڈے دا وی ویاہ ہویا، اوہناں نے وی نہیں بلایا۔ میں کہیا توں میرے کولوں پچھے ہٹ، میرے نال دھوکھا نہیں، اوہناں نوں ویاہ چ پتہ نہیں لگا، نہیں تاں ساریاں نے اکٹھے ہو جانا سی۔ اوتھے کولوں دی لنگھ کے میں تینوں کہیا نہیں سی؟ میں کہیا پت آ جاندے جاندے اوئے ماڑی جے ایتھے نا اسی بہہ جائیے۔ اوہ اسی آدوے دی، منڈے دا ناں کی آ؟ عدنان۔ عدنان کی بیٹھ کے اک عدنان دے چھوٹے بھرا دا ویاہ سی نا، سانوں بلایا ہی نہیں ہیگا۔ پت، بلایا دی گل سن لے میری۔ جد توں ملدا ہی نہیں، آؤندا ہی نہیں، جاندا ہی نہیں۔ تے فیر تسی کی پنڈ کرن جانا؟ میں تینوں گل سن، ملدیاں نہیں ہوندے نا بھین بھرا، یادگیری اوہی ہوندی آ نا کہ توں کیوں جنے میرا پنڈ بھلا تا، میرا رہیا کی آ؟ لے، امی، پنڈ دے وچ جا کے کی کرنا؟ اوتھے منٹو پارک سارے بھل گئے، کسے نوں پتہ ہی نہیں ہے۔ گل سن، میں کہیا سی اک 10 منٹاں مامے میرلی دی بیٹھ کے مینوں بہہ لین دے۔ اوہناں دے ویاہ سی تے مینوں ایہہ نہیں سی پتہ ایہناں دے ویاہ آ۔ اوہ جے مینوں پتہ ہوندا، میں فٹافٹ، اوتھے میریاں بھیناں آئیاں ہونیاں۔